نعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فقل تعالوا ندعو أبناءنا وأبناءكم ونساءنا ونساءكم وأنفسنا وأنفسكم ثم نبتهل فنجعل لعنة الله على الكاذبين. سامعین محترم،
اللہ وحدہ لا شریک دی حمد و ثنا تو بعد لا تعداد بے شمار درود و سلام امام الانبیاء حبیب کبریاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے آج دے خطبہ جمعہ دے اندر امیر المؤمنین خلیفۃ المسلمین سیدنا علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ دی شان مقام اور مرتبہ بیان کرنے واسطے تواڈے سامنے کھڑا ہویا۔ اللہ کو دعا ہے کہ اللہ حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ حضرات، سیدنا علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ دا نام علی اور کنیت انہاں دی ابو الحسن اور ابو تراب ہے۔ لقب حیدر انہاں نو عطا کیتا گیا۔ آمینہ دلال جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے نال ایک رشتہ یہ ہے کہ آپ دے چچا زاد پائی لگ دے نے حضرت علی رضی اللہ تعالی عنہ میرے پیغمبر علیہ السلام دے کزن یعنی چچا زاد پائی نے۔ اینا دا باپ ابو طالب میرے پیغمبر علیہ السلام دا چچا بھی ہے اور آپ دا سرپرست بھی رہا۔ جدوں میرے پیغمبر علیہ السلام دے دادا عبد المطلب فوت ہو گئے تے چچا ابو طالب نے نبی علیہ السلام نو اپنی سرپرستی اور کفالت وچ لے لیا۔ میرے پیغمبر علیہ السلام دے رشتہ دار یعنی چچا زاد پائی بھی نے اور میرے نبی دے صحابی اول اسلام قبول کرنے والیاں وچ انہاں دا نام کہ جدوں میرے پیغمبر علیہ السلام نے شروع وچ اسلام دی دعوت دیتی جنہ لوگاں نے اسلام قبول کیتا انہاں دے وچ حضرت علی المرتضیٰ رضی اللہ عنہ بھی نے۔ عمر اس وقت چھوٹی سی، اسلام قبول کر لیا، مسلمان بن گئے اور پھر ہجرت جدوں میرے پیغمبر علیہ السلام نے کی تھی ادوں ہجرت مدینہ بھی کی تھی۔ مہاجرین وچ بھی انہاں دا شمار ہے۔ اور پھر میرے پیغمبر علیہ السلام نے اپنی سب تو چھوٹی بیٹی حضرت فاطمہ دا نکاح بھی انہاں دے نال کیتا۔ داماد بھی بن گیا میرے پیغمبر علیہ السلام دے۔ اور میرے پیغمبر دی وفات تو بعد اللہ دے پیغمبر علیہ السلام دے چوتھے خلیفہ بھی بنے حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ، اور تقریباً 4.5 پونے 5 سال خلافت رہی۔ اس تو بعد ظالمہ خارجیاں کوفیاں نے حضرت علی رضی اللہ عنہ نو شہید کر دیتا اور جامع شہادت پا کے اپنے رب نو جا ملے۔ مختصر میں حضرت علی رضی اللہ عنہ دی ذات دا تعارف تواڈے سامنے رکھ دیتے ہیں۔ ہن آؤ میں اج دے خطبے چ انہاں دی عظمت، مقام اور مرتبہ بیان کرنا چاہنا۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ دی عظمت
اور مرتبے اور مقام واسطے میں جدوں صحیح البخاری کھولی، امام بخاری رحمہ اللہ الباری نے اپنی صحیح البخاری دے اندر جدوں باب بنیا باب مناقب علی ابن ابی طالب القرشی الہاشمی ابی الحسن رضی اللہ عنہ کہ عظمت حضرت علی بن ابی طالب قریشی ہاشمی ابو الحسن رضی اللہ تعالی عنہ دی، اور اے باب بن کے نا تے اگے امام بخاری رحمت اللہ علیہ اے فرماندے نے وقال النبی صلی اللہ علیہ وسلم لعلی انت منی وانا منکا۔ حضرت امام بخاری رحمت اللہ علیہ فرماندے نے صحیح البخاری دے اندر باب بن دیاں کہ میرے اور تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے حضرت علی رضی اللہ عنہ دے بارے فرمایا انت منی و آنا منکا، علی تو میرے وچوں میں تے میں تیرے وچوں ہاں، تو میرے وچوں میں تے میں تیرے وچوں ہاں۔ یعنی میرے پیغمبر علیہ السلام نے حضرت علی دے نال اپنی قربت کا تذکرہ فرمایا۔ نبی علیہ السلام نے حضرت علی رضی اللہ عنہ نال اپنی اس رشتہ داری والے تعلق نو بیان فرمایا کہ میرا اور تیرا خاندان ایک کے، میرے اور تیری جد ایک کے، تو میرے وچوں میں تیرے وچوں ہاں۔ اے عظمت حضرت علی رضی اللہ عنہ دی، مقام حضرت علی رضی اللہ عنہ دا جیڑا میرے پیغمبر علیہ السلام نے بیان فرمایا۔ حضرات اور میں بات سناواں اس ہستی دی سناواں کہ جدے متعلق بدبخت بد نصیب اور ایمان تو آری لوگاں نے اے تہمتاں لگائیاں کہ اللہ یعص باللہ معاذ اللہ انہاں حضرت علی دا حق کھویا، انہاں حضرت علی نال دشمنی کی تھی، انہاں دے نال حضرت علی نو ویر سی، اور معاذ اللہ ایتھوں تک کئی کالے منہ والے کہندے نے اسی تے انہاں دا نام لینا گوارا نہیں کر دے، اور تو نام لینا گوارا نہ کر کیونکہ تیرے دل وچ کفر ہے، تیرے دل وچ کرودھ ہے، تیرے منہ تے پھٹکار تے لعنتاں نے۔ نام تے اونا دا علی لے رہے ہے، حسن لے رہے ہے، حسین لے رہے ہے، اونا دا نام رب دا جناب نبی لے رہے ہے، اور اونا دیاں آپس وچ محبتاں انیاں پیار انہیں کو ایک دوجے تے فدا ہو رہے ہیں۔ تو نام نہ لمیں گا تے کیڑا کوئی اونا دی شان وچ فرق پہ جائے گا۔ میں پڑھے صحیح البخاری دے اندر امام بخاری رحمت اللہ علیہ نے نقل فرمایا حضرت عمر رضی اللہ عنہ دا قول حضرت علی دی فضیلت دے اندر کی فرماندے نے وقال عمر توفی رسول اللہ صلی اللہ علیہ وسلم وہو عنہ راض۔ حضرت عمر بیان کرتے ہیں فرماندے نے اللہ دے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جدو فوت ہوئے اس حال وچ فوت ہوئے وہو عنہ راض کہ میرے پیغمبر حضرت علی تے راضی سن۔ ایک کون کہہ رہے ہیں؟ حضرت عمر کہہ رہے ہیں کہ اللہ دے نبی جدوں فوت ہوئے حضرت علی تے خوش سن، حضرت علی تے راضی سن، حضرت علی دے نال میرے پیغمبر علیہ السلام محبت فرما رہے سن، راضی سن تے خوش سن۔
سن، اس حال وچ میرے نبی دنیا تو رخصت ہو گئے۔ اے اج دا کالے منہ والا تے آندا ہے نا اسی عمر دا نام لینا گوارا نہیں کرتے، پر حضرت عمر حضرت علی دیاں فضیلتاں بیان کر رہے ہیں، حضرت عمر حضرت علی دیاں شاناں بیان کر رہے ہیں، حضرت علی حضرت عمر حضرت علی دا مقام تے مرتبہ بیان کر رہے ہیں۔ اے تو ود کے مرتبہ کی ہو سکتا ہے، اے تو ود کے حضرت علی دا مقام کی ہو سکتا ہے کہ حضرت عمر گواہی دے رہے ہیں کہ جدوں میرے پیغمبر علیہ السلام فوت ہوئے سن حضرت علی اتے راضی سن، حضرت علی اتے خوش سن، یعنی حضرت عمر گواہی دے رہے ہیں کہ میرے پیغمبر علی تے خوش سن، علی تے راضی سن، اور جدے تے اللہ دا نبی راضی ہوئے، جدے تے اللہ دا نبی خوش ہوئے، اوتے تے ابو بکر بھی راضی نے، جدے تے میرا نبی راضی ہے اوتے تے عمر بھی راضی ہے، جدے تے میرا پیغمبر راضی ہے اوتے تے عثمان بھی راضی ہے، اور جدے تے میرا نبی راضی ہے اوتے تے عرش والا رحمان بھی راضی ہے۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ دی عظمت شان اور مقام اے نہیں کہ سینے اتے ہتھڑ مارے جان تے ایلی ایلی کر کے پکاریا جائے، حضرت علی دی شان اے نہیں رب نو چھڈ کے تے حضرت علی نو مدد واسطے پکاریا جائے، حضرت علی دی شان اے نہیں کہ حضرت علی نو اللہ دے نال شریک بنایا جائے، حضرت علی دی شان اے نہیں کہ حضرت علی نو اللہ دے نال ساجی بنایا جائے، مولا علی کہہ کے حضرت علی دی پوجا کی جائے، حضرت علی نو خدا بنایا جائے، اے شان نہیں، اونا دی شان اے وے کہ اونا تے رب بھی راضی سی، اونا تے رسول بھی راضی سی، اونا تے ابو بکر عمر تے عثمان بھی راضی سی رضی اللہ تعالی عنہم۔ اے ہے عظمت حضرت علی دی، اے ہے شان حضرت علی دا۔ جے تو اے آکھیں کہ تسی حضرت علی نو نہیں مندے اس واسطے کہ تسی خدا نہیں مندے، تسی حضرت علی نو نہیں مندے اس واسطے کہ تسی انہاں نو نبیاں تو اچا نہیں مندے، جے تو آکھیں تسی حضرت علی نو نہیں مندے اس واسطے کہ تسی حضرت علی کولوں مدد نہیں منگدے، انہاں دی پوجا نہیں کردے، تے سن لے حضرت علی نو اللہ دی قسم منیا ہی اساں، حضرت علی نو منیا ہی، بولو اچھی بولو، منیا ہی اساں۔ حضرت علی نے قبراں ڈھائیاں، حضرت علی نے بت گرائے، حضرت علی نے غیر اللہ دی پوجا کرن والیاں دا مقابلہ کیتا، حضرت علی نے کافراں دے سر تن تو جدا کیتے، حضرت علی نے ساری زندگی سجدہ کیتے تے صرف عرش والے رب نو کیتا ہے، اسی علی نو منیا، علی ساڈا اسی علی دے۔ آؤ میں دساں مقام کی ہے، مرتبہ کی ہے، شان کی ہے۔ حضرت علی میرے نبی دے اہل بیت وچوں بھی نے، کنہ وچوں نے؟ اچھی بولو کنہ وچوں نے؟ اہل بیت وچوں۔ آج جیڑا میں سبق آج تانوں سنان لگا اے تساں یاد کر کے لے جانا ہے، جگہ جگہ گلی گلی کوچے کوچے اس پیغام نو پہنچا دینا ہے۔ آؤ سنو حضرت علی دا مقام مرتبہ اہل بیت وچوں نے، اور اہل بیت وچ شامل کیتا ہے میرے پیغمبر محمد رسول اللہ نے صلی اللہ علیہ و تھوڑی آواز اچھی کر دے رہے، اللہ دے پیغمبر علیہ السلام نے شامل کیتا ہے۔ آپ ہو گئے جی کیویں؟ اللہ دے پاک پیغمبر علیہ السلام فجر دی نماز تو بعد اپنے گھر دے اندر موجود نے، تے اللہ دے پیغمبر علیہ السلام تے اللہ دا قرآن نازل ہو چکے ہے۔ قرآن کی آئے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اللہ نے ارادہ فرمایا ہے، اللہ فرماندے نے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے اتے رب اپنا قرآن نازل کر دینے، اللہ نے ارادہ فرمایا ہے تاکہ اللہ تواڈے اہل بیت نو پاک کر دے وے، اللہ نے ارادہ فرمایا کہ اللہ تواڈے اہل بیت تو ہر قسم دیاں نجاستاں دور کر دے وے، اللہ نے ارادہ فرمایا کہ اللہ تواڈے اہل بیت تو ہر قسم دیاں گندگیاں دور کر دے وے، وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا، اور
اللہ तुहानू पाक ते साफ करना चाहता है। ये कुरान दी आयतां जदों उतरियां ते मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने अपने घर विच मौजूद ने, फजर दी नमाज तो बाद दा टाइम है, आप फरमांदे ने अली नू बुलाओ, हसन ते हुसैन ते फातिमा नू बुलाओ। ये सारियां नू बुला लिया जांदा है। मेरे पैगंबर अलैहिस्सलाम इन्हां दे उपर अपनी चादर दे लैंदे ने ते चादर दे के मेरे नबी फरमांदे ने अल्लाहुम्मा हाउलाई अहलु बैती, अल्लाहुम्मा हाउलाई अहलु बैती। अर्शां वालिया ऐ मेरे अहले बैत ने, अल्लाह इन्हां नू भी मेरे अहले बैत में शामिल फरमा। अल्लाह जेड़ा मर्तबा मेरे अहले बैत नू तू अता फरमाया है, अल्लाह जेड़ियां फजीलतां मेरे अहले बैत नू तू अता कीतियां ने, अल्लाह जेड़े मर्तबे जेड़ियां तहारतां ते पकीज़गियां तू अहले बैत नू अता फरमाइयां ने, अल्लाह ओही पकीज़गियां ओही तहारतां ओही मर्तबा ते मुकाम अल्लाह इन्हां नू भी अता फरमा दे। हजरत उम्मे सलमा रज़ी अल्लाह ताला अन्हा मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दी बीवी फरमांदियां ने सोनिया मैनू भी इस चादर थल्ले जमा कर लो, मैनू भी इस चादर थल्ले दे लो। ते नबी पाक अलैहिस्सलाम फरमांदे ने उम्मे सलमा, उम्मे सलमा उत्थे ही रहो, तू ते पहले ही अहले बैत विच, मैं इन्हां वास्ते दुआ करके इन्हां नू अपने अहले बैत विच शामिल करना चाहना, मैं इन्हां वास्ते दुआ करके इन्हां नू अपने अहले बैत विच लियाना चाहना। मैं दसना की चाहना, मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दियां सारियां बीवियां अहले बैत ने, मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दियां सारियां बीवियां अहले बैत ने। मेरे रब ने उन्हां दियां तहारतां दे ऐलान फरमाए, मेरे रब ने उन्हां दियां पकीज़गियां दे ऐलान फरमाए। ते मेरे पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने अल्लाह को दुआ करके अपने दामाद अली नो, अपनी बेटी हजरत फातिमा नो, अपने नवासे हजरत हसन हुसैन नो मेरे नबी ने दुआ करके अहले बैत विच शामिल करवाया। अल्लाहुम्मा हाउलाई अहलु बैती, अल्लाह अली भी मेरे अहले बैत विच है, अल्लाह फातिमा भी मेरे अहले बैत विच है, अल्लाह हसन भी मेरे अहले बैत विच है, अल्लाह हुसैन भी मेरे अहले बैत विच है। अल्लाह जेड़ियां अज़मतां शाना मुकाम मर्तबे तहारतां तू मेरियां बीवियां नू अहले बैत कह के अता फरमाइयां ने, अल्लाह ओही तहारतां तू इन्हां नू भी अता फरमा दे। मेरे नबी ने हजरत अली नू अपने अहले बैत विच शामिल कीता, अपने अहले बैत विच हजरत अली नू की कीता, सारे बोलो की कीता, शामिल कीता। और हजरत अली रज़ी अल्लाह ताला अन्हु मेरे नबी दुनिया दे सामने बतौर अहले बैत पेश कर देने। एक वफद आया ईसाइयां दा ते अल्लाह दे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम नू आंदे ने असी तुहाडे नाल मुबाला करना चाहते हैं, साडे नाल मुबाला करो। मुबाले का मतलब है वे तुसी अगर हक ते हो ते दुआ करो, जेड़ा हक देवे ओदी जिंदगी में झूठा मर जाए, ये असी दुआ करने आ, तुसी भी दुआ करो। नबी पाक ने फरमाया ठीक है मैं करना मुबाला इस्लाम ते कुफर उते, जेड़ा हक ते होएगा वो बच जाएगा, जेड़ा झूठा होएगा मर जाएगा। आ जाओ मैं अपना बाल बच्चा ले आउना, तुसी अपना बाल बच्चा ले आवो, मैं अपनियां औरतां ले आउना, तुसी अपनियां औरतां ले आवो, मैं अपने जवान ले आउना, तुसी अपने जवान ले आवो, मैं अपने पुत्र ले आउना, तुसी अपने पुत्र ले आवो। ते नबी पाक अलैहिस्सलाम लेके निकले ना, किन्नू लेके निकले? हजरत अली नो, हजरत फातिमा नो, हजरत हसन नो, हजरत हुसैन नो। मेरे नबी इन्हां नू लेके मैदान में आ गए ते आप फरमांदे ने ना तालौ नदु अबनाअना व अबनाअकुम व निसाना व निसाअकुम व अनफुसना व अनफुसकुम सुम्मा नबतहिल फनजअल लानतल्लाहि अलल काज़िबीन। आ जाओ मैं अपने बेटे ले आमदे ने, मैं अपनी औरतां ले आमदियां ने, मैं आप भी आ गया।
आओ तुसी अपने बेटे ले आओ, अपनी औरतां ले आओ, तुसी आओ, मैं तुहाडे नाल मुबाला करना वा। अज फैसला हो जाएगा झूठा कौन है ते सच्चा कौन है। मैं दसना की चाहना, मेरे पैगंबर ने मुबाला करना ते अहले बैत विचों मेरे नबी लैके किन्ना नू आए ने, हजरत अली नू लैके आए ने, हजरत फातिमा नू लैके आए ने, हजरत हसन हुसैन नू लैके आए ने। कोई कह सकता है जी बीवियां क्यों नहीं लैके आए? और बीवियां ते अगे ही अहले बैत सन, सारा जग जानदा सी कि मेरे नबी दे अहले बैत मेरे नबी दियां बीवियां ने। मेरे नबी हजरत अली नू, हजरत फातिमा नू, हजरत हसन हुसैन नू मैदान में ले आके उन्हां नू अहले बैत कह के दुनिया वालियां नू दसिया, लोगो मेरियां बीवियां ते अहले बैत है ही ने, मेरा दामाद ते मेरी बेटी ते मेरे नवासे भी अहले बैत है। आजमत हजरत अली अल मुर्तजा दी कि मेरे पैगंबर ने उन्होंने अपने अहले बैत में शामिल फरमाया। मुबाले दी वारी आई, हजरत अली नू मेरे नबी नाल लेके निकले। हजरात मैं दसना चाहना हजरत अली दा मर्तबा, हजरत अली दा मुकाम, और मेरा ईमान है अल्लाह ने अहले बैत की अजमत की बयान की है। लियुज़हिबा अन्कुम रिजसा अहलल बैत, लियुज़हिबा अन्कुम रिजसा अहलल बैत व युतहिरकुम तत्हीरा। तवज्जो फरमाना, मैं जड़ी बात करन लगा अपने कन्ना दियां दिलां दियां खिड़कियां खोल के सुनना। अल्लाह ने आख्या मैं अपने नबी दे अहले बैत नू पाक करना चाहना, तहारतां उन्हां नू देना चाहना, हर किस्म दियां गंदगियां गलासतां तो मैं उन्हां नू पाक करना चाहना। मेरा ईमान है नबी पाक दियां सारियां बीवियां अहले बैत ने, ये सारियां पाक ने। बोलो सारियां, उच्ची बोलो सारियां पाक ने। मेरे नबी दियां 4 बेटियां ने, सारियां पाक ने। मेरे पैगंबर अलैहिस्सलाम दे जिन्ने नवासे ते नवासियां ने सारे ही पाक ने। मेरे नबी दे 3 दामाद ने, तिन्ने ही पाक ने। अबुल आस बिन रबी पाक ने, हजरत उस्मान पाक ने, और हजरत अली मुर्तजा भी पाक है। मेरा ईमान है हजरत अली रजी अल्लाह ताला अन्हो दे अंदर कोई ऐसी चीज नहीं जिन्नों रिज्स आखिया जा सके, जिन्नों गंदगी आखिया जा सके, जिन्नों नजासत आखिया जा सके। हजरत अली विच ऐसी कोई बात, अली पाक ने। अली बोलो, रब दा कुरान ऐलान करदा है अली पाक ने, फातिमा पाक ने। आ किड्डे गंदे लोग ने, गंदे लोग ने जेड़े माज अल्लाह हजरत फातिमा नू माल दे पिछे नाराज हुंदियां पै बखांदे ने। ओ जी बागे फिदक ना दिता अबू बकर ने ते हजरत फातिमा नाराज हो गईयां, परत के सारी जिंदगी गल ही ना कीती। दसना ये चाहते हो कि फातिमा दे नजदीक रिश्तियां नालों माल चोखा मुकद्दम सी? तौबा नऊज़ बिल्लाह। तुसी हजरत फातिमा दे अंदर दौलत दी हवस साबित करना चाहते हो, माल दा लालच साबित करना चाहते हो, और जिन्हां नू इहो जिहां हवसां तो मेरे रब ने पाक आखिया है, उन्हां विच इहो जी हवस हो सकदी? बोलो नहीं हो सकदी। और लालच दी गल करने, हवस दी गल करने, तू पढ़िया ही नहीं, तेनू की पता? तेनू ते कई काले मुंह वाले टक्कर गए, उन्हें जो तेनू कहानियां घड़ के सुनाइया तू मन लिया। अल्लाह करे तू कदी पढ़िया हुंदा। आओ सुनो, मैं पढ़िया हजरत अली कहो रजी अल्लाह ताला अन्हु। अजमत सुना लगा, रवायत बुखारी दी जड़ी मैं पढ़न लगा। हजरत अली उल मुर्तजा रजी अल्लाह ताला अन्हु मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम को लाए, नाल हजरत फातिमा रजी अल्लाह ताला अन्हा नु लेके आए। आए कादे वास्ते ने?
حضرت فاطمہ آندیاں نے علی چکی پی پی کے میرے ہتھاں چ چھالے پے گئے نے، علی مشکا چک چک کے میرے پنڈے تے نشان بن گئے نے، علی محنتاں کر کر کے میں تھک جانی ہاں تے طبیعت میری اجازت نہیں دیندی کوئی غلام کوئی لونڈی لب جائے میرا تھوڑا جا سہارا بن جائے تے میرے پاک پیغمبر علیہ السلام کو غلام تے لونڈیاں آئے۔ حضرت علی آندے نے فاطمہ اللہ دے نبی کو غلام تے لونڈیاں آئے نے تے جانا میرے نبی کو مطالبہ کر اللہ دے نبی تینوں بھی غلام تے لونڈی دے دے۔ حضرت علی رضی اللہ تعالیٰ نے حضرت فاطمہ نو بھیجیا تے میرے پاک پیغمبر علیہ السلام گھر وچ موجود نہیں، نبی علیہ السلام نو ملیوں بغیر ہی حضرت فاطمہ واپس آ جاندیاں نے۔ نبی پاک آئے، اما جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ، اے روایت صحیح بخاری دی 3705 نمبر روایت ہے۔ اما جی عائشہ دسیا سونیا تواڈی بیٹی فاطمہ آئی سی، لگدا انج سی جی میں تواڈے نال کوئی گل کرنا چاہندی ہے پر تسی ملے نہیں، حال احوال پوچھ کے واپس ٹر گئی ہے تے میرے پاک پیغمبر علیہ السلام ٹھہرے نہیں۔ نبی پاک کو نہ قدمہ تے حضرت علی حضرت فاطمہ دے گھر وچ آ جاندے نے۔ ہن ذرا حدیث دے لفظ سنیا جے، میں صحیح البخاری دی روایت سنان لگا، فرماندے نے نبی علیہ السلام حضرت علی بیان کرتے نے نبی علیہ السلام ساڈے گھر دے اندر آئے، وقد اخذنا مضاجعنا، اسی اپنے بستر تے لیٹ چکے ساں، اسی سون واسطے آرام کرن واسطے لیٹ چکے ساں۔ نبی علیہ السلام آئے، فذهبت لیقوما، میں فٹافٹ اگے ہو کے کھلو کے نبی پاک علیہ السلام دا استقبال کرن واسطے اگے ودھیا تے نبی پاک فرماندے نے الا مکانکما، اپنی جگہ تے رہو، ایتھے ہی بیٹھے رہو، نہ اٹھیا جے۔ نبی علیہ السلام ساڈے بستر تے آ کے بیٹھ جاندے نے، آپ نے اپنیاں لتاں بچھا لیاں۔ حضرت علی رضی اللہ عنہ فرماندے نے فقعد بیننا حتی وجدت برد قدمیہ علی صدری، میرے نبی ساڈے دواں میاں بیوی دے درمیان بیٹھ گئے حتیٰ کہ میں نبی پاک دیاں پیراں دیاں تلیاں دی ٹھنڈ اپنے سینے چ محسوس کی تھی۔ نبی علیہ السلام نے اپنے پیر میرے سینے نہ لگا، کدے سینے نہ لگا؟ اچھی بولو، حضرت علی رضی اللہ تعالی، عظمت دی گل ہے نا، شان دی گل ہے نا، مقام دی گل ہے نا، اوے ایتھے حضرت علی دے سینے نو میرے نبی دے قدم لگ رہے نے تے ہجرت والے دن میرا نبی سارے دا سارا میرے ابو بکر دے کندیاں تے بیٹھے ہیں۔ اسی حضرت علی دی شان ماننے ہاں کہ میرے نبی دے پیراں دی ٹھنڈک حضرت علی اپنے سینے تے محسوس کر رہے ہیں، اور تو ابو بکر دی شان کیوں نہیں مندا کہ ابو بکر نے ہجرت دی راہ وچ میرا سارا نبی اپنے کندھیاں تے اٹھا لیا۔ اسی آنے سب دی شان من، سب دا مقام من، سب دا مرتبہ تسلیم کر۔ جیڑی عزت رب نے جنوں دیتی ہے وہ عزت انہوں دے۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے نبی پاک ساڈے درمیان آ کے بہ گئے، میں اپنے سینے تے آپ دیاں تلیاں دی ٹھنڈک محسوس کی تھی تے نبی پاک علیہ السلام فرماندے نے مینوں پتہ لگا سی تسی آئے سو تے اے بھی پتہ لگا تسی کو گل کرنا چاہ رہے سو، کی گل کرنا چاہ رہے ہو؟ اما جی فاطمہ خاموش نے، شرم دے مارے کہ میں اپنے باپ کو نو کی منگا تے حضرت علی فرماندے نے سونیا فاطمہ نو شکایت وے محنت بڑی ہے گھرداری دی، چکی پیسنی، آٹا گننا، پانی لے آنا مشکاں پر پر کے کھو تو جا کے تے اللہ دے نبی کو غلام یا لونڈی مل جائے فاطمہ واسطے سہولت ہو جائے گی، فاطمہ واسطے آسانی ہو جائے گی تے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم حضرت فاطمہ دی تربیت میں کی پہ کر دینے، اور تو حضرت فاطمہ نو باغ دا لالچی دسنے، تو ظالمہ کہنے باغ پیچھے انہوں نے گل بات کرنی چھڑ دی تھی اور زمانے دیا جھوٹیا
تینوں کی پتا ہوئے سن میں تینوں حدیث سناواں اما فاطمہ نو مال دا لالچ دولت دا لالچ باغاں دا لالچ کوئی نہیں او پاک نے او انہاں گندگیاں تو پاک نے اللہ دے نبی فرماندے نے فاطمہ پتر تو انج کریا کر راتی سون لگیا 33 بار پڑھیا کر سبحان اللہ آکھو سارے 33 بار پڑھیا کر الحمدللہ 34 بار پڑھیا کر اللہ اے تو پڑھ لیا کر میرا رب سارے دن دیاں تھکاوٹاں دور کر دے گا اے آئی کردار حضرت فاطمہ کا اے طہارت حضرت فاطمہ دی رضی اللہ عنہ تے تو ظالمہ کی آندہ پھرنا باغ پیچھے انہوں نے گل بات ابو بکر نے کرنی چھڑ دی تھی تو اے شو کر رہے ہیں کہ معاذ اللہ انہوں نے دولت دا لالچ سی نا او پاک سن اینا گندگیاں تو وَيُطَيِّرَكُمْ تَطْهِيرًا انہاں نو رب نے پاک کر دیتا ہے انہاں نو دولت دی حوث نہیں انہاں نو دولت دی لالچ نہیں انہاں دے دل نہ گندگیاں تو پاک نے میں دساں حضرت علی دی فضیلت اے تے میں فضیلت دسنا چاہ رہا نا کہ سینہ علی دا قدم میرے محمد دے صلی اللہ علیہ وسلم کون کہندا ہے حضرت علی نو اسی نہیں ماندے اور سینہ میرے علی دا قدم میرے محمد دے صلی اللہ علیہ وسلم حالے بھی جے تینوں نہیں نظر شان آئی حالے بھی جے تیرے دماغ دیاں کھڑکیاں نہیں کھلیاں میں کو اور روایت سناواں میرا ایمان ہے جنیاں حدیثاں میں سنا رہا اے ساریاں حدیثاں میرا ایمان ہے اے جنیاں حدیثاں میں سنا رہا میرا اللہ دی رحمت نال انہاں ساریاں حدیثاں ہوتے 100/100 پکا ایمان ہے ذرہ برابر مینوں اے دے وچ شک نہیں میرا انہاں تے ایمان ہے تا میں سنا رہا سن اللہ دے نبی نے عظمت بیان کیتی ہے علی دی اللہ دے نبی نے شان بیان کیتا ہے علی دا اسی انشاءاللہ شان مننے حضرت علی دی پر او مننے جڑی اللہ دے رسول نے دیتی ہے جیڑی کو مشرک شان دے وے اسی انہوں جیڑی کوئی بےمان کافر کوئی جھوٹی شان دے وے اسی انہوں نہیں مان دے اسی حضرت علی نو خدا نہیں مان تسی مان دے ہو گج کیا کو پھر اسی حضرت علی نو خدا اسی حضرت علی نو نبی پاک نالو اچا نہیں مان دے اسی حضرت علی رضی اللہ عنہ نو مشکل کشا نہیں مان دے حاجت روا نہیں مان دے اسی حضرت علی نو کوفے وچ قبر وچ لیٹ کے ساری دنیا دے منن والیاں دیاں حاجتاں پوریاں کرن والا نہیں مان دے کیوں نہیں مان دے کیونکہ حضرت علی دی تعلیم اے نہیں حضرت علی دا پیغام اے نہیں جے جیندہ رہا انشاءاللہ اگلے جمعے میں سناواں گا میں ارادہ کیتا ہے کہ حضرت علی رضی اللہ عنہ دے عقائد کی سن نظریات کی سن تعلیمات کی سن پیغامات کی سن سنو گے اگلے جمعے سناواں گا انشاءاللہ اللہ خیر رکھے آج میں صرف مقام سنانا ہے مرتبہ سنانا ہے صحیح البخاری وچ روایت ہے صحیح مسلم دے اندر بھی روایت ہے صحیح بخاری دی روایت صحیح 3701 نمبر روایت ہے صحیح البخاری حضرت سعد بن سعد کو رضی اللہ تعالی عنہ اور حضرت سلمہ رضی اللہ تعالی دومی روایت کردے نے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم خیبر وچ گئے لشکر میرے نبی دے نال بڑی مشہور روایت تو سن رکھی ہے میں صرف اشارہ کرنا چاہنا میرے پیغمبر خیبر وچ گئے حملے کیتے لڑائی میرے پیغمبر علیہ السلام کر رہے ہیں لیکن حالے فیصلہ کن مارکا نہیں ہویا جنگ نہیں ہوئی تے میرے پیغمبر علیہ السلام فرماندے نے کل صبح میں جھنڈا دیاں گا او دے ہاتھ وچ میں جھنڈا دیاں گا او دے ہاتھ وچ اللہ دے نبی کدے ہاتھ وچ جھنڈا دیو گے
آپ فرماندے نے لَأُعْطِيَنَّ الرَّایَةَ أَوْ لَيَأْخُذَنَّ الرَّایَةَ غَدًا رَجُلًا يُحِبُّهُ اللَّهُ وَرَسُولُهُ أَوْ قَالَ يُحِبُّ اللَّهَ وَرَسُولُهُ يَفْتَحُ اللَّهُ عَلَيْهِ۔ اللہ دے نبی فرماندے نے کل میں جھنڈا اس بندے نو دیاں گا جیڑا اللہ نال محبت کر دے، او دے رسول نال محبت کر دے تے اللہ بھی او دے نال پیار کر دے تے او دا رسول بھی او دے نال پیار کر دے۔ کل میں جھنڈا او دے ہاتھ وچ دیاں گا جیڑا اللہ نال پیار کر دے، اللہ دے رسول نال پیار کر دے، اللہ او دے نال پیار کر دے تے رسول اللہ بھی او دے نال محبت کرتے نے، او دے ہاتھ وچ میں کل جھنڈا دیاں گا یفتح اللہ علیہ، اللہ او دے ہاتھوں خیبر نو فتح کروا دے گا۔ عظمت ہے نا، شان ہے اس بندے دی جس بندے دے متعلق میرے نبی اعلان کر رہے ہیں اللہ او دے نال پیار کردے، رسول اللہ او دے نال پیار کردے نے، او اللہ نال پیار کردے نے، رسول اللہ نال پیار کردے نے، اور اللہ او دے ہاتھوں خیبر فتح کروائے گا۔ میں اونوں چنڈا دیاں گا، اونوں بولو کی دیاں گا۔ اگلا دن ہویا صحیح بخاری دی روایت، سارے صحابہ دی خواہش ہے اے عظمت سانو مل جائے، مقام سانو مل جائے، مرتبہ سانو مل جائے، شان سانو مل جائے۔ کیوں جی یہ خواہش کرنا کو پیڑی گل، یہ خواہش کرنا کو پیڑی ہے کہ سانو یہ مقام مل جائے، جھنڈا ساڈے ہاتھ وچ آ جائے اور ساڈے متعلق اللہ دے رسول دی بات پوری ہو جائے کہ اللہ دے رسول نال محبت کردے نے، پیار کردے نے۔ یہ کوئی ماڑی گل ہے؟ ہر صحابی دی خواہش ہے ایک مقام مینوں ملے، مرتبہ مینوں ملے۔ تے میرے پیغمبر علیہ السلام موجود نے، آپ ویندے نے پہ تے میرے نبی نو حضرت علی نظر نہیں آئے۔ آپ فرماندے نے این علی، علی کتھے وے؟ صحابہ نے آکیا سونیا او تے خیمے دے اندر نے۔ کیوں خیمے چ کیوں نے؟ اللہ تے نبی انہاں دی اکھ دکھ دی ہے، انہاں دی، سارے بولو انہاں دی اکھ دکھ دی ہے۔ ہن مینوں دسو میں مولا ماننا حضرت علی نو مولا، اچھی بولو تسی ماندے ہو کہ نہیں ماندے؟ میں ماننا، تسی بھی ماندے ہو؟ حضرت علی مولا نے، میرے نبی نے انہاں نو مولا آکھیا ہے، پر میں حضرت علی نو مشکل کشا، حضرت علی نو حاجت روا نہیں ماندا۔ میں حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ، بیٹھ جاؤ تشریف رکھو، میں حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نو حاجت روا نہیں ماندا، حضرت علی رضی اللہ عنہ نو مشکل کشا نہیں ماندا۔ مولا ماننا، مولا بے معنی دوست، مولا بے معنی ولی، مولا بے معنی دوست۔ میں حضرت علی نو دوست ماننا، میں حضرت علی نو ولی ماننا، میں حضرت علی نو مولا ماننا، پر مشکل کشا نہیں ماندا، حاجت روا نہیں ماندا۔ آگ کیوں نہیں ماندا؟ خیبر دے اندر اللہ دے نبی فرماندے نے علی کتھے نے؟ صحابہ نے آکے سونیا خیمے وچ نے۔ خیمے چ کیوں نے؟ اللہ دے نبی انہاں دی اکھ نو درد، اکھ نو تکلیف ہے۔ پھر میں کیوں نہ آکھاں جو حاجت مند خود ہووے اور نہیں حاجت روا ہوندا، اور جو حاجت مند خود ہووے اور نہیں حاجت روا ہوندا، جنوں خود مشکلاں آمن اور نہیں مشکل کشا ہوندا۔ حضرت علی دی اکھ دکھ دی ہے، اور جدی اکھ دکھے اور مشکل کشا ہو سکدا، جدی اکھ نو درد ہوئے وہ حاجت روا ہو سکدا۔ میرے نبی فرماندے نے بلاؤ علی نو۔ حضرت علی رضی اللہ عنہ آ گئے، میرے نبی نے فباسا تھا اپنا لعاب انگلی نو لگا کے حضرت علی دی اکھ تے لگا دیتا۔ آ سن میرا کیتا، سن میرا نظریہ سن۔ اکھ حضرت علی دیے، لعاب میرے نبی دے، میرے نبی نے لعاب لایا، شفا عرش والے نے عطا فرما دیتی۔ اے معجزہ میرے نبی دا، اے تھک میرے نبی دا کوڑے کھوج پاوے، کوڑا کھو مٹا ہو جاندے، اے
تھک میرے نبی دا حضرت عتیق دی لت تے لگے ہڈی چڑھ جاندی ہے، اے تھک جابر دی ہانڈی چ پوے 3-4 بندیاں دا کھانا 1400 کھا جاندا ہے، اے تھک علی دی اکھ تے لگے میرا رب شفا دے دیندا ہے۔ حضرت علی فرماتے نے میں ٹھیک ہو گیا، انج مینوں درد ہے ہی نہیں، تے میرے نبی نے جھنڈا میرے ہاتھ پڑا دیتا، پتہ لگا علی نال اللہ بھی پیار کردا تے رسول اللہ بھی، علی اللہ نال بھی پیار کردے نے تے رسول اللہ نال بھی پیار کردے نے۔ پھر حضرت علی نے جنگ کی تھی، میرے رب نے فتح عطا فرما دیتیاں۔ میں دسنا کی چاہنا عظمت حضرت علی دی، شان حضرت علی دا، مرتبہ تے مقام حضرت علی رضی اللہ تعالی عنہ دا۔ آؤ میں اگے لے چلا، اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اینا دی کنیت میں دسی ابو تراب، کی نام کنیت کی ہے ابو تراب۔ ابو تراب دا معنی مٹی والا، معنی کی ہے مٹی والا۔ میرے نبی نال حضرت علی نو پتا جے کننا کو پیار ہے، کنی کو محبت ہے، جیڑی گل میرے نبی دے منہوں نکل گئی ہے علی نے ساری عمر انہوں نبھا کے وقا دیتا ہے۔ آت ہو گئے کمیں ایک دن نا حضرت علی دی حضرت فاطمہ نال کوئی انبن ہو گئی تو ہو ہی جاندی ہے میاں بیوی دی آپس میں کہ نہیں ہوندی، بولو ہو ہی جاندی۔ ہون تسی آکھو لو جی توہین کر چھڑی ہے حضرت علی دی، وہ توہین علی کیڑی گل ہے، حضرت علی خامند نہیں سن ہے سن کہ نہیں، بھائی حضرت فاطمہ بیوی نہیں سن ہے سن کہ نہیں، تے میاں بیوی کدی نہ کدی کوئی گل بات ہو ہی جاندی۔ نبی پاک علیہ السلام دی اپنی بیویاں ہو جاندی سی کہ نہیں، تے حضرت علی نبی پاک تو اچھے نے ان بن ہو گئی کسے گل تو، تے اماں جی فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ نے حضرت علی ناراض ہو کے گھروں نکل گئے، تے اماں جی فاطمہ رضی اللہ عنہ نے اللہ دے نبی نو پیغام بھیجیا علی گھر نہیں، ناراض ہو کے ٹر گئے نے۔ تے میرے نبی حضرت علی نو لبن ٹر گئے، پوچھیا بھائی علی کتھے وے، سونے ہو تے مسجد چائے ویکھیا زمین تے علی لمیا پہنے تے مٹی سارے پنڈے تے لگی ہے، تے میرے نبی فرماندے نے کم یا ابا تراب، او مٹی والیا اٹھ کھڑا ہو، اٹھ۔ میرے نبی نے اٹھا کے مٹی مٹی چاڑی، پیار محبت کیتا تے فرمایا چل گھر، ناراض نہیں ہوئی دا، گھر ٹور چھڑیا۔ میں دسنا کی جانا میرے نبی نے کیا کم یا ابا تراب، اے ابو تراب اٹھ گھر چل۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نے اپنی کنیت ابو تراب رکھ چھڑی، اور حضرت علی رضی اللہ عنہ فرماندے نے مینوں اپنے نام نالوں اے زیادہ محبوب ہے کہ مینوں ابو تراب کیا جائے، کیونکہ میرے نبی نے مینوں ابو تراب آکھیا سی۔ اور ابو تراب دا معنی کی ہے، بولو مٹی والا، یہ کوئی گل ہے؟ اور مٹی والا کہلوانا یہ کوئی گل ہے؟ اور کوئی مٹی دا کاروبار کرتے سن، اور کوئی مٹی ڈھوندے سن؟ نہیں، صرف مٹی والا کہلوانا پسند کیوں ہے؟ سونے مصطفیٰ دی زبان تو لفظ نکلے، آئی پیار، اے محبت، ایک تیری محبت ہے نا، تیرا پیار ہے نبی پاک نال حضرت علی نال محبت دے دعوے کرنا تے ظالمہ منہ رگڑ کے مننا، یہ تیری محبت ہے، یہ تیرا پیار ہے۔ پر میں حضرت علی دی میں سیرت پڑھی، میں انہاں دا حلیہ پڑھیا، تے میں پڑھیا کہ حضرت علی رضی اللہ تعالی عنہ درمیانے قد دے سن، تے رنگ گدمی سی، تے داڑھی گھنی سی، لمبی تے چوڑی سی، کندھیاں دے درمیان پھیلی ہوئی سی۔ کدی داڑھی بولو، تے ایتھے منہ مننے علی علی کرتے پھرتے، وہ علی دا نام لینا، داڑھی رگڑ کے موننا۔ علی نے تے کدی داڑھی دا وال بھی نہیں سی کٹیا رضی اللہ تعالی، لمبی تے پاری داڑھی کندھیاں دے درمیان پھیلی۔ آج تینوں علی نال پیار ہے تے داڑھی رکھ کے وکھا،
پتہ لگے تینوں علی نال پیار ہے، تینوں علی نال محبت ہے۔ ایتھے کوئی کو لچا لفنگا ٹی وی دا اداکار تے فنکار کوئی کپڑے نویں پا کے آ جائے یا ہیئر سٹائل اپنا بنا لوے نا تے اگلے ہفتے سارے پاکستان دے منڈیاں نے اپنا ہیئر سٹائل ہوندہ بنایا ہوندہ ہے، اونج دے کپڑے بازاراں چاہ جاندے نے، اے جی فنکار تے اداکار نے پائے نے، دی ہن قیمت بڑی ہے، انہوں لوگ پسند کر رہے ہیں۔ اور تیری تے محبت ہی انہاں چوڑیاں نالے، انہاں گندیاں نالے، تیرا کدو حضرت علی نال پیار ہے، تیری کدو حضرت علی نال محبت ہے۔ اور جے تیرا پیار ہوندہ، جے تیری محبت ہوندی، تو اپنا ہیئر سٹائل بناندہ علی ورگا، تو اپنی داڑھی رکھدہ علی دی طرح، پتہ لگتا تینوں علی نال پیار، پتہ لگتا تینوں علی نال محبت ہے۔ رضی اللہ تعالی کون علی المرتضی رضی اللہ تعالی عنہ میرے پاک پیغمبر جناب محمد، صحیح مسلم دی روایت سنا لگ، اللہ دے پاک پیغمبر تبوک تھے گئے تے اللہ دے نبی علیہ السلام حضرت علی نو پچھے مدینے دے وچ اپنا نائب بنا کے گئے۔ کوئی کہہ سکتا ہے جی حضرت علی نو نائب کیوں بنا کے گئے سن، اور کوئی نہیں سی؟ ابو بکر نال گئے، عمر میرے نبی دے نال گئے، عثمان میرے نبی دے، علی نو فرمایا تو پچھے تھے لوگاں دی امامت کروانی ہے، تو میرا پچھے نائب ہے۔ سونیا جو حکم حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ منافقہ تانا ماریا، ہندے نے جیڑے سچے سن انہاں نو نبی نال لے گیا ہے، تیرے نال تے محبت ہی کوئی نہیں، تیرے نال تے پیار ہی کوئی نہیں، تاں تینوں پیچھے چھڑ گئے نے۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ بڑے پریشان ہوئے، سواری تیار کی تھی تے میرے نبی دے پیچھے پیچھے ٹور پے، رستے وچ ایک جگہ تے ملاقات ہو جاندی ہے۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی نے ویکھیا علی میرے پیچھے، فرما علی تو ایتھے کی تلا گیا ہے، اے کیویں آیا؟ میں تے تینوں پیچھے مدینے چ اپنا نائب بنا کے آیا۔ حضرت علی فرماندے نے سونیا مینوں منافقاں تانے مارے نے، تینوں نبی پیچھے چھڑ گیا، تیرے نال پیار کوئی نہیں، تیرے نال محبت کوئی نہیں، تے میرے نبی نے تاریخی لفظ اس مقام تے آپ نو فرمائے، کی فرمائے؟ آپ فرماندے نے علی انت منی بمنزلتی ہارون من موسیٰ، اے علی تیرا مقام میرے نزدیک ہے جی میں حضرت موسیٰ علیہ السلام دے نزدیک حضرت ہارون علیہ السلام دا مقام سی، جی میں حضرت موسیٰ دے نزدیک حضرت ہارون دی فضیلت سی۔ اب موسیٰ علیہ السلام کتاب لین گئے، ہارون علیہ السلام نو پیچھے اپنا نائب بنا کے گئے، تے سونے علی میں تبوک وچ جا رہے ہاں، تینوں اپنا نائب پیچھے بنا کے جا رہے ہاں، تیرا مقام میرے نزدیک انجے جی میں موسیٰ علیہ السلام دے نزدیک ہارون علیہ السلام دا مقام سی، پر فرق صرف انہا کوئے کہ انہو نبی، ہارون علیہ السلام نبی سن تو نبی نہیں، کیونکہ انا خاتم النبیین لا نبی آبادی، میں آخری نبی بن کے آیا، میرے بعد کسے نبی ہونا، میں آخری رسول بن کے آیا، میرے بعد کسے نوے رسول نہیں ہونا، میں آخری نبی بن کے آیا، میرے بعد کسے نوے نبی نہیں ہونا۔ اے علی تیرے تے ہارون میں جو فرق ہے او نبی سن، تو نبی نہیں، کیونکہ میرے بعد کسے نوے نبی نہیں ہونا، پر تیرا مقام میرے نزدیک اونجیے جمیں ہارون دا مقام موسیٰ دے نزدیک سی۔ اے عظمت نہیں؟ بولو اے شان نہیں؟ تو بیان کون کرتا ہے؟ بیان اہل حدیث بیان کر رہے ہیں، میں اہل حدیث دا فرق میں بیان کر رہا ہوں، اور میرا انہاں حدیثاں تے الحمدللہ پورا ایمان ہے۔ جو حدیث نے عظمت حضرت علی نو دیتی ہے میں نہ مننا تو میں سمجھنا میں بے ایمان ہوں، کیونکہ میرے پیغمبر نے فرمایا سی صلی اللہ علیہ وسلم، میرے نبی نے ارشاد فرمایا سی اے علی، اللہ اللہ، اے علی من کنتم مولاہ فعلی مولاہ،
من کنتو مولاہو فعلی مولاہو، جدا میں مولا، یہ روایت مسند احمد جامع ترمذی کے اندر، من کنتو مولاہو فعلی مولاہو، جدا میں محمد مولا او دا علی وی مولا، جدا میں محمد مولا او دا علی وی۔ تو میں اگے بھی کئی بار دسے، اج بھی دس دیا، غلط فہمی دور کر دیا۔ مولا دا معنی صرف خدا نہیں ہوندا، مولا دا معنی صرف مشکل کشا نہیں ہوندا، مولا دا معنی دوست، مولا دا معنی ولی، مولا دا معنی آقا، مولا دا معنی غلام، کئی معنی نے مولا دے۔ اور میرے نبی کی فرما رہے ہیں من کنتم مولاہو فعلی مولاہو، جدا میں مولا او دا علی وی۔ کوئی کہہ سکتا جی اپنے کولوں تسی مانے کر دیو پہ دوستی دے، ایتھے تے مراد مشکل کشا نے، حاجت روا نے۔ میں آکیا ظالمہ اسا حدیث پڑھی اللہ دی رحمت نال، اسی تیرا اے فتنہ نہیں چلن دیں دے، اسی تیرا جھوٹ نہیں چلن دیاں گے۔ آندہ جی حدیث بھی تو ثابت کرو اس مولا دا معنی مشکل کشا نہیں، اس مولا دا معنی حاجت روا نہیں۔ میں آکیا پھر سن، غدیر خم دے اتے جیڑا خطبہ میرے پیغمبر علیہ السلام نے ارشاد فرمایا سی، اس خطبے وچ میرے نبی نے فرمایا سی، اللہ دے پیغمبر علیہ السلام فرماندے نے اللہم وال من والاہو، اللہم، روایت مسند احمد دی، روایت جامع ترمذی دی، اللہ دے نبی فرماندے نے اللہم من کنت مولاہو فعلی مولاہو، اللہم وال من والاہو وآد من آداہو، عرشم والیا جدا میں مولا او دا علی مولا ہے، عرشم والیا اللہم وال من والاہو، اللہ جڑا علی نال دوستی کرے تو او دے نال دوستی کر، ومن آدا من آداہو، اللہ جڑا علی نال دشمنی کر دے تو او دے نال دشمنی کر۔ کو سمجھ آئی جے کہ نہیں؟ مولا دا معنی میرے نبی نے آپ ہی کر دیتا ہے، روایت مسند احمد دی۔ مولا دا معنی مشکل کشا نہیں، حاجت روا نہیں۔ اللہ دے نبی نے معنی کی کیتا ہے، دعا کیتی ہے اللہم وال من والاہو، اللہ جڑا علی نو دوست بناندا ہے تو انہوں اپنا دوست بنا۔ تو سی حضرت علی نو دوست اپنا بنان دے ہو کہ رکھ دے ہو؟ پیار ہے، محبت ہے۔ اللہ جیڑا علی نو دوست بناندا ہے تو انہوں دوست بنا، جیڑا علی نو دشمن بناندا ہے تو انہوں اپنا دشمن بنا۔ اور دوستی دے معنی وچ دشمنی دے مقابلے وچ دوستی ہوندی ہے کہ دشمنی دے مقابلے وچ حاجت روائی ہوندی ہے؟ دسو۔ وہ ایک کتاباں پڑھیاں جے اردو دیاں، او 5ویں 6ویں 7ویں 8ویں پڑھی جے کہ نہیں پڑھی؟ پڑھی جے۔ متضادات پڑھے جے؟ ہوندے نے نا اردو دے وچ متضادات، حضرت جی او ماسٹرو کتھے گئے؟ ہوندے نے کہ نہیں ہوندے نے متضادات؟ اندھیرا اجالا، ہاں، اندھیرا دھوپ چھاؤں، دوست نہیں، دشمن دے مقابلے وچ حاجت روا۔ نویں کتاب لکھ دشمن دے مقابلے وچ مشکل کشا، تو ساری قوم نو جاہل بنا دیتا ہے۔ بچہ بچہ جان دے دشمن دے متضاد کی ہوں دے دوست۔ تے نبی پاک فرماندے نے اللہ جڑا علی نو دوست رکھے تو انہوں دوست رکھ، جڑا علی نال دشمنی کرے تو او دے نال دشمنی کر۔ اور حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ خود بیان کرتے ہیں، حضرت زر بن حبیش رضی اللہ تعالیٰ عنہ روایت کرتے ہیں، فرماندے نے قال علی والذی خلق الحبۃ وبرأ النسمۃ انہ لعاہد النبی الامی صلی اللہ علیہ وسلم الی اللہ یحبنی الا مؤمن ولا یبغضنی الا منافق۔ صحیح مسلم دی روایت ہے،
حضرت علی رضی اللہ عنہ فرماندے نے میرے اس ذات دی قسم جن نے گٹھلی نو پھاڑ کے پودا بنایا ہے، اس ذات دی قسم جن نے دانے نو پھاڑ کے درخت اگایا ہے، او میرے نبی علیہ السلام نے میرے نال وعدہ کیتا سی اے علی لا یحبنی الا مومن ولا یبغضنی الا منافق، علی جڑا تیرے نال پیار کرے گا مومن ہوئے گا، جڑا تیرے نال بغض رکھے گا منافق ہوئے گا۔ میرا اس حدیث تے ایمان ہے، جیڑا حضرت علی نال پیار کردا او کی ہے؟ کچھ بولو، گج کے بولو۔ تے جڑا بغض رکھدا او منافق، بولو کی ہے؟ میرے نبی نے فرمایا او منافق ہے، او کی ہے؟ اور الحمدللہ میں حضرت علی نال محبت کرنا اینی کرنا کہ میں حضرت علی دا گلہ تے شکوہ کرنا بھی جائز نہیں سمجھتا۔ حضرت علی میرے، میں علی دا، میں حضرت علی دا عقیدہ منیا، نظریہ منیا، عمل منیا، نماز منی، میں حضرت علی دی اذان منی، حضرت علی دا جہاد منیا، میں حضرت علی دے بت تروڑنا منیا، میں حضرت علی دا قبرانو برابر کرنا منیا۔ تم ہی من کے بخا جنیاں پکیاں مامے چاچے دادے دیاں قبراں بنائیاں نہیں، جے علی نو مننے ساریاں ٹھا دے۔ حضرت علی نے کبھی قبران دی پوجا، اگلی بار دساں گا کیتی کہ نہیں کیتی انشاءاللہ، اگلی بار یہی عنوان میں سوچے ہے۔ حضرت علی دی تعلیمات کی نے، سیرت کی، فکر کی ہے، عقیدہ کی ہے، سوچ کی۔ انشاءاللہ اللہ توفیق دے بیان کراں گا۔ آخری بات بیان کر کے میں بات اپنی ختم کراں۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دا ایمان پتہ کنا کو مضبوط ہے، اور نبی پاک نال پیار کنا کو ہے۔ ہجرت دی رات تے میرے نبی کروں نکلے نے تے آپ فرماندے نے علی میں جا رہا، تم میرے بستر تے لیٹ جا۔ سونیا میں لیٹ جا، پر میں لیٹ جا۔ تے علی جیڑے مکے والے دیاں مانتاں کر پئیاں نے نا، یہ ساریاں دے کے تے تم ہی مدینے آ جائے، ساریاں دے کے تم ہی مدینے، لفظ بولا میں تو انہوں ایچھے ہی لے ہونا ہے، مدینے آ جائے۔ سونیا ٹھیک ہے۔ اللہ دے نبی ٹور گئے، او جڑے 70 بندے میرے نبی دے گھر تلواراں تے نیزے لے کے کھلوتے سن دوالے، انہاں نو کسے نو بھی نبی پاک جاندے نظر نہ آئے۔ اللہ نے انہاں دیاں کھانیاں کر دیتیاں، میرے نبی نکل گئے۔ تے بعد جدو انہوں نے حملہ کیتا تے جدو چادر اتو لائی نا حضرت علی دے تے فیکھیا تے تھلے حضرت علی رضی اللہ عنہ آندے نے علی تو ایتھے لیٹیا، محمد کتھے صلی اللہ علیہ وسلم؟ کیا پتہ کی کتھے؟ ایتھے کوئی نہیں ہے گئے تھے تے میں لیٹیا۔ بہرحال گل بات ہوئی اور ٹر گئے تے حضرت علی رضی اللہ عنہ نے سویرے امانتاں جنہ جنہ دیاں احسن واپس کیتیاں تے حضرت علی بھی مدینے ٹر گئے۔ ہن جڑی گل میں دسنا چاہنا، کسے پوچھیا حضرت علی رضی اللہ عنہ، علی جدو تسی نبی دے بستر تے لیٹے سو تے تانوں ڈر نہ آیا کہ 70 بندے تلواراں لے کے باہر کھلوتے نے کدھر مینوں قتل نہ کر دین؟ فرمایا میرا ایمان سی کہ اے مینوں قتل نہیں کر سکتے۔ تہاڈا ایمان کیوں سی؟ آندے نے اس واسطے کہ نبی پاک نے فرمایا سی علی امانتاں دے کے تمہیں مدینے آ جائیں، تے میرے نبی نے فرمایا سی آ جائیں، یہ دا مطلب ہے کہ میں دنیا دی کوئی طاقت نہیں روک سکتی، مینوں کوئی قتل نہیں کر سکتا، کیونکہ نبی پاک فرما گیا سن علی تمہیں مدینے ہے۔ تیرا بھی ایمان ہو جا، تو تے حدیث دے متعلق بھی ہیں، اچھا حدیث چاہتا ہے چلو کر کے ویکھ لینے اور فائدہ ہو ہی جائے، ہے تے تیرا ایمان ہے لولا لنگڑا ڈول دا، حدیث تے عمل کر کے ویکھ لینے اور فائدہ ہو ہی جائے۔ حضرت علی فرماندے نے میرے نبی دے منہوں گل نکلی، میرا ایمان سی، آپ نے فرمایا آ جائیں، لہذا مینوں ہن جان تو کو دنیا دی طاقت ڈگ نہیں سکتی۔ اے ہے علی المرتضی رضی اللہ تعالی عنہ۔
اللہ سانو حضرت علی دا عظمت شان مقام منن دی صحیح معنی توفیق عطا فرمائے۔ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله اما بعد فان خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الامور محدثاتها وكل محدثة بدعة وَكُلَّ بِدْعَةٍ ضَلَالَةٍ وَكُلَّ ضَلَالَةٍ فِي النَّارِ۔ اے کسے لکھیا ہے میری 8 ماہ دی بچی بیمار ہے، دعا کرو اللہ انہوں صحت کاملہ عاجلہ عطا فرمائے۔ اللہ چھوٹے چھوٹے معصوم بچے جڑے بیمار نے اپنی رحمت نہ شفا کاملہ عاجلہ عطا فرمائے۔ اے کسے لکھیا ہے میری دادی امی واسطے دعا، اللہ انہوں بھی صحت کاملہ عاجلہ عطا فرمائے، اللہ شفا کاملہ عاجلہ عطا فرمائے۔ کسے رکا لکھیا ہے، پتہ نہیں کون ہے لکھن والا، نہ پتہ کوئی نہیں لکھیا۔ 15 اکتوبر بروز جمعرات بعد نماز عشاء، 15 اکتوبر بروز بولو بعد نماز عشاء عالم چونک دے وچ مدرسہ جامعہ اسلامیہ سلفیہ نصر العلوم، اگے پیچھے نہیں کدھر جانا پائے گا، کسی گلی بازار نہیں، چونک دے وچ مدرسہ ہے جامعہ اسلامیہ سلفیہ نصر العلوم، بولو نصر العلوم۔ اوتھے ہو رہی ہے 18ویں سالانہ عظمت صحابہ کانفرنس، اور تو انہوں پتہ ہے نا کہ اس وقت ایک طبقہ ایسا ہے جنہوں حکومت نے پوری چھوٹ دیتی ہے، اس سریام صحابہ نوں گالاں کڈ رہے ہیں کہ نہیں کڈ رہے؟ جھنگ وچ ایک بی بی او دا کلپ چلدا پیا، اللہ تعالیٰ اس عورت نو اس دنیا دے تے عبرت نشان بنا دے گا۔ او میں انہوں کی آکھاں ممبر تے میں کھلوتا او صحابہ نو معاذ اللہ ایڈے گندے لفظ بول کے تے او صحابہ نو گالیاں کٹ رہی ہے، سریام ننگیاں گالیاں کٹ رہی ہے، اور آئے دن صحابہ دیاں گستاخیاں ہو رہی ہیں۔ انہاں دا پٹا کنے کھولیا والا پتہ جی؟ زلفی بخاری نے، علی زیدی نے، آج جڑے عمران خان دی کچھاں چ بڑے رہے نا وزیر، انہاں دا پٹا کھولیا ہے، تے انشاءاللہ اساں انہاں دا پٹا انہاں دے گل پا کے طریق نے طریق ہو گئے کہ نہیں؟ اوے مینوں یہ دسو، میں تواڈے کول ایک اج وعدہ لے لیں، میں تو ساری گل سنانا، معاف رکھنا، میں جمعہ ویلے نال مکانا چاہ رہا تھا لیکن گل بڑی ضروری ہے۔ کل جمعرات 22 سفر سی، نہیں کی سفر سی، 20 سفر، ہاں جی، تے انہاں دا شیعہ دا سی چالیہ، جیڑا حضرت حسین دا کردے نا چالیہ، انہاں دا ہی چالیہ۔ اج تک وزیرآباد دے اندر مینوں بھی ایتھے آئے 15 سال ہو گئے نے، وزیرآباد مین جی ٹی روڈ تے اللہ لے چونک تو لے کے بائی پاس تک اس درمیان کوئی اے ہو جیا جلوس جلسہ بولو تو انہوں بھی پتہ نہیں ہویا۔ عید کی انہوں نے پروگرام بنایا سی کہ اللہ لے چونک تو لے کے تے بائی پاس تک اساں 40 دا جلوس کرنا ہے۔ سانو پتہ لگا اسی تینے مکاتب فکر دے علماء جنہاں میں بذات خود شامل تھا، ہر میٹنگ میں شامل رہا، اساں پروگرام بنایا، اور ایک ایس ایچ او وے کیسر عباس وہ شیعہ ہے، وہ انہاں دی پیچھو پوچھ رہا رہا تے سارا کچھ کر رہے ہیں۔ اسی پروگرام بنا کے ڈی ایس پی کو پیش ہوئے، جماعت اسلامی والے دیوبندی بریلوی پیر عارف ہزاروی صاحب ساڑھے نال سن، حافظ عمران صاحب دیوبندیاں دے اشیاء حدیث، اور بھی اس تو علاوہ علماء کرام دیوبندی بریلوی اور اہل حدیث سارے اسی ڈی ایس پی کو پیش ہوئے۔ کو 2-3 گھنٹے اسی اتنے رہے، ڈی ایس پی دے نال زور دی نماز بھی اساں تھانے دی مسجد وچ پڑھی۔
انہوں اساں آکھیا جی یہ کام اج تک نہیں ہویا، یہ نواں کام یہ نہیں ہونا چاہیے، نہ ہو شروع ہوئے گا کام خراب ہوئے گا تو سے مشکل بنے گی۔ انہیں سانو پورا یقین دہانی کروائی کہ یہ کام نہیں ہوئے گا، یہ کام بولو نہیں ہوئے گا، تاکہ اساں وہ طے کیتا سی کہ جناب وہ آتا جی میں کھلی کچہریاں لگا رہا ہاں، ہاں دعوت دیتی جی اس جمعے ساڈے کول آؤ، اج دے جمعے انہاں دے کولوں ہاں ٹائم لیا سی کہ تساں جناب ساڈے کول جمعہ پڑھنا ہے تے کھلی کچہری ایتھے لاؤ، لوکاں نو آکھو گے اپنے اپنے مسائل سانو سنان۔ اساں احتجاجن راتی فون کر کے کھلی کچہری والا پروگرام اساں ملتوی کر دیتا ہے، ہاں کیا جیڑا ڈی ایس پی ساڈے نال دھوکا کرے سانو اس دی لوڑ ہی کوئی نہیں، سانو اس دی اچھی بولو، اور ڈی ایس پی ہے خدا نہیں، بولو سانو اس دی لوڑ ہی کوئی نہیں۔ دھوکا کیتا سانو سارے مولویوں دا کچھ نہیں ہوندا، تے بالکل بے فکر ہو کے جاؤ، انشاءاللہ اسی جناب یہ کم نہیں ہون دیاں گے۔ کل باقاعدہ پولیس دی فورس دی نگرانی دے اندر وہ 3 بجے تو لے کے شام تک جلوس کرتے رہنے اور للکارے مارتے رہنے، اس ویلے دے یزیدیاں بھی کچھ نہیں کر سکے، اج دے یزید بھی کچھ نہیں کر سکے، تو انہوں سارے انہوں نے یزید بنا دیتا، آپ کلے حسینی بہنے بیٹھے ہیں۔ حضرات اسی انہاں دیاں زباناں بند کرنیاں ہیں، تسی ساڈا ساتھ دیو گے؟ اگر گھروں نکلنا پوے نکلو گے؟ اوے او باطل دے ہو گے، گلیاں بازاراں چ نکل سکتے نے، تسی حق دے ہو کے نہیں نکل سکتے، اور تسی بوجھ دے لو، تسی انہاں کولوں لے کے کھاندے ہو۔ سانو نکلنا پیا نکلیں گے انشاءاللہ، وعدہ کردے ہو رب نال تے اللہ دی ذات واسطے تہاڈے کو وعدہ لے رہے ہیں، دین دی خاطر نکلو گے؟ اج شام نو 8 بجے منانیہ مسجد پرانی سراں دے اندر انشاءاللہ اساں ساریاں کٹ کیتا ہے، تسی آؤ گے اتھے؟ جیڑا جیڑا آئے گا آ سکے گا آئے گا انشاءاللہ، اساں اتھے کٹ کیتا ہے، سارے دیوبندی بریلوی اہل حدیث علماء اتھے کٹھے ہون گے اور اتھے باقاعدہ لائے عمل تیار ہوئے گا، اساں انشاءاللہ اینا کتیاں نو اندر وار کے چھڑنے ہیں، اینا زیدیاں نو اینا زلفیاں نو اساں اسے کھوٹ جوارنے جس کھوٹ وچوں نکل کے آئے نے، اسی کفر نہیں پلن دے آنگے کہو انشاءاللہ، اسی باطل نو نہیں نکلن دے آنگے کہو انشاءاللہ۔ آج 8 بجے آؤ گے منانیہ مسجد سارے آؤ گے؟ اساں انشاءاللہ اس ڈی ایس پی نو اس ایس ایچ او نو دسنا ہے، یہ تیری بھول ہے کہ تو چند لوگاں دے پیچھے لگ کے 99% سنیاں نو دبا رہا ہے، اینے کو 4 بندیاں دے پیچھے لگ کے 99% اہل سنت والے نو دبایا جا رہا ہے۔ اور تسی اگر گل میرے سن لو، میں کو پہنچی ولایت بلوت کوئی نہیں میرے کول، پر گلاں جیڑیاں اللہ دی رحمت نال اسی وینے کر دینے ہیں، اگر تساں اج انہاں دا نعت کا بند نہ کیتا، کل نو ملک پاکستان میں شام والا حال ہون والا جے، انہاں نے چن چن کے سنی مارنے نے، اگر تساں اج انہاں دا نعت کا بند نہ کیتا، پتہ جے شام دے وچ سنیاں نو کون مار رہا ہے؟ ایرانی شیعہ مار رہے ہیں، اینا دی پشت بنائی بھی ایران کر رہے ہیں، اور ایتھے شام والا ماحول بنانا چاہتے ہیں، اور زلفی بخاری تے نس گیا نا بے بے کو چھڑ گیا ملک، دوجا بھی نسو نسو کرتا پیا، انشاءاللہ اس ملک جو پلیت لوگ رہ سکتے ہیں نہیں رہ۔ اور محترم عمران خان صاحب سن لو، یہ تہاڈی پل ہے کہ تسی اور حرام زدگیاں کرتے ہو، پر تسی اور سمجھے ہو عظمت صحابہ ہوتے یہ سنی کمپرومائز کر جائیں گے، اسی انشاءاللہ صحابہ دی عظمت پیچھے جانا نچھاور کر دیا گے، جانا قربان کر دیا گے انشاءاللہ۔ اور سانو اتھے میٹنگ کر کے تھانے جانا پیا، سارے رل کے تھانے بھی اس ڈی ایس پی نو دسنا ہے، اور رانا اسلام انہیں نہ رکھے اپنا رانا صاحب، تو ہاں سانو دھوکے چ رکھے ہے، سانو ہنیرے چ رکھے ہے، اسی اگوں دھوکا نہیں آن دیاں گے انشاءاللہ۔ اس واسطے سارے 8 بجے منانیاں پہنچنا، جنہاں نو صحابہ نال پیار ہے پہنچو گے؟ پکی گل ہے؟
ٹینشن نہ لو، بلا تو میں رہا جی پرچہ ہویا تو میرے تو نہ تواڈے تے نہیں ہونا، اس واسطے ٹینشن نہ لو۔ پرچہ کی ہے اسی تے اللہ دی رحمت صحابہ پیچھے اپنی جاناں قربان کرن نوں تیار ہیں، اوے انشاءاللہ اساں حق دا ساتھ دینا، باطل دے خلاف اٹھنا ہے۔ 8 بجے منانیہ مسجد سارے پہنچنا ہے، اور ایسے حوالے نال میں اپیل کراں گا عظمت صحابہ دی خاطر تساں 15 اکتوبر بعد نماز عشاء بروز جمعرات عالم چوک بھی پہنچو گے، 40 روپیے کرایہ لگتا ہے صرف، جہدے کول نہیں میرے کو لے جائے، جہدے کول نہیں میرے کو لے، اور انشاءاللہ اسی گڈی دا انتظام کریں گے، اسی آپ لے کے جاواں گے، چلو گے انشاءاللہ۔ 15 اکتوبر عشاء تو بعد انشاءاللہ عالم چوک پھر للکارے صحابہ پوے گی، گجو گے انشاءاللہ، اللہ تواڈا حامی و ناصر ہے۔ اور اس تو پہلا 12 اکتوبر گجرانوالے کے اندر ایک ریلی نکل رہی ہے، تمام اہل السنت مسالک اہل حدیث دیوبندی بریلوی دی مشترکہ ریلی، ایسے عظمت صحابہ دے موضوع ہے، جیڑا بھائی جا سکتا ہے اس ریلی بھی ضرور شرکت کرے، کرو گے انشاءاللہ، ضرور جایا جے۔ اساں انہاں ظالماں نوں دسنا ہے اسی جاگنے ہاں، اسی ستے بولو نہیں ستے، انشاءاللہ جاگنے ہاں، اسی امن پسند لوگ ہاں، جے اسی امن قائم رکھنا چاہنے ہاں تے سانو مجبور نہ کیتا جائے، وگرنہ جذباتی تقریرہ سانو ہی آندیاں نے، اوے اللہ دی رحمت نہ اگلے دے گھر وچ اگ لانا سانو بھی جانے، پر اسی اگ لگانا نہیں چاہتے، اسی اگ بجھانا چاہتے ہیں، پر اے حکمران اے ملک پاکستان میں اگ لگانا چاہتے ہیں، اسی انہاں نوں کامیاب بولو نہیں آن دیاں گے انشاءاللہ۔ آج 8 بجے منانیہ مسجد سارے ہونا ہے، اور 15 اکتوبر انشاءاللہ عالم چوک بھی پہنچنا ہے، 12 اکتوبر نو ریلی بھی شرکت کرنی ہے انشاءاللہ۔ ایک قدم میرے نبی دے صحابہ دی خاطر اٹھاؤ گے، ممکن ہے ایک قدم ہی قبول ہو جائے، اللہ جنت دا ذریعہ بنا چھڑے، اللہ میرا تواڈا حامی و ناصر ہوئے۔